بسم اللہ الرحمن الرحیم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلنا من رسول الا ليطاع باذن الله ولو انهم اذ ظلموا انفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. مختصر حمد و صلاۃ تو بعد حضرت امام ترمذی رحمت اللہ علیہ نے جامع ترمذی دے اندر ایک روایت بیان کیتی ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدعاء روح العبادہ، دعا عبادت دی روح ہے. ایک دوسری حدیث اندر ان الفاظ نے کہ الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مغز ہے. ایک اور تیسری روایت دے الفاظ اے نے کہ الدعاء هو العبادہ، دعا ہی عبادت ہے. ایدی تصدیق قرآن پاک دی اس آیت تو بھی ہندی ہے جے دے اندر اللہ رب العزت فرماندے نے ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی. پیچھے فرمایا میرے بندیاں نو کہو کہ میرے کو دعا منگو، ادعونی میرے کو دعا کرو، استجب لکم میں انہاں دی دعا نو قبول ہی نہیں کرانگا بلکہ دعا دا جواب بھی دیاں گا. تے اگے فرمایا ہے ان الذین یستکبرون عن عبادتی، جڑے بندے میری عبادت تو متکبر ہو جاندے نے تو پیچھے دعا دا ذکر ہے اگے عبادت دا ذکر ہے تو معلوم ہویا دعا ہی عبادت ہے. جیڑا بندہ دعا دا منکر ہے گویا او اللہ دی عبادت دا منکر ہے. جیڑا بندہ دعا اندر کسی اور نو شریک کردا ہے گویا او اللہ دی عبادت اندر شرک کردا ہے. اگر اسی اسلام دی تعلیمات تے غور کریے تے سانو اے بات سمجھن واسطے ملدی ہے کہ اسلام دی ساری بنیادی عبادت تے دعا تے کھڑی. نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت دا مطالعہ کیجئے. کھانا کھان دی دعا، دعا یاد نہ رہے درمیان کھانا دعا، کھانا کمپلیٹ کرن دی دعا،
دودھ پین دی دعا، پانی پین دی دعا، بستر تے لیٹن دی دعا، کروٹ بدلن دی دعا، بیدار ہون دی دعا، واش روم جان تو پہلے دعا، باہر نکلن تو بعد دی دعا، گھر چ داخل ہون دی دعا، گھروں باہر نکلن دی دعا، مسجد اندر داخل ہون دی دعا، مسجد چو باہر نکلن دی دعا، صبح دیاں دعاواں، شام دیاں دعاواں، بچیاں نو دم کرن دی دعا۔ نبی علیہ السلام دی سیرت دا مطالعہ کردیاں پتہ لگدا ہے کہ میرے نبی دی زندگی دا ہر پہلو دعا نال مزین ہے۔ کوئی لمحہ اجدا ہے ہی نہیں جدو نبی پاک نے دعا نہیں کیتی، حتیٰ کہ رات نو ستے اٹھ پے نے تے رات نو اٹھ کے بھی اپنا چہرہ آسمانہ وال اٹھا کے دعا کیتی ہے۔ اتنی دعا دی اہمیت ہے۔ اسلام دے ٹوٹل 5 ارکان نے، پہلے گواہی دے لو کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے اور اللہ دے رسول۔ پھر زکوٰۃ دا تعلق مال نال ہے، باقی 3 ارکان دعا ہی نے۔ نماز کیا ہے؟ دعا ہے۔ اللہم باعد بینی و بین خطایایا کما بعدت بین المشرق والمغرب، دعا ہے۔ سمع اللہ لمن حمدہ، دعا ہے۔ ربنا ولک الحمد بھی دعا ہے۔ سجدے کے اندر جا کے سبحان ربی اللہ، سبحانک اللہم ربنا و بحمدک، دعا ہے۔ تشہد اندر بھی دعا، تو ساری نماز دعا ہے۔ حج کیا ہے؟ حج بھی سارا دعا ہے۔ حج چ بندہ کی کردا ہے؟ عمرے چ بندہ کی کردا ہے؟ سارے حج وچ بھی بندہ دعاواں ہی منگدا ہے تے سارے عمرے چ بھی بندہ دعاواں منگدا ہے۔ روزہ بھی دعا ہے۔ روزہ رکھن دا کلمات، روزہ افطار کرن دے کلمات، ذهب الظمأ وابتلت العروق وثبت الاجر انشاءاللہ۔ اور پھر رمضان المبارک دا پورا مہینہ دعا، بلکہ رمضان المبارک دے مہینے دے اندر ایک رات ہے جنوں آکھیا گیا الف شہر، جدی عبادت 1000 مہینے دی عبادت نالو افضل ہے۔ 1000 مہینیاں دا کیلکولیٹر کریے تے حساب تقریباً 73 سال بندے نے۔ 73 سال دی عبادت اکو رات اندر بندہ کر لیندا ہے تے اس ایک رات نو کرنا کی ہے؟ دعا۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیاں نے اللہ دے رسول اگر مینوں رات میسر آ جائے جنہوں لیلۃ القدر کیا جاندہ ہے، جدی عبادت 1000 منتھ تو بہتر ہے، 73 سال دی عبادت بڑھ دی تقریباً، اگر وہ رات مینوں لب جائے تو میں کراں کی؟ فرمایا تو دعا کر، اللہم انک عفو تحب العفو فاعف عنی۔ حضرات محترم کی معلوم ہو رہا ہے؟ یہی معلوم ہو رہا ہے کہ اسلام سارے دا سارا دعا ہے۔ اللہ رب العزت سانو ہر حال اندر اپنی ذات مبارکہ دے کولوں منگن دی توفیق عطا فرمائے۔ خداوند باری تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک اندر آسمان تو جڑی پہلی ہدایت اتری ہے او دا ذکر فرمایا، اور اس قرآن اندر تقریباً جننے بھی نبیاں دا ذکر ہے، سارے نبیاں دی ساری زندگی دا ذکر نہیں، کسی دے بچپن دا ذکر آ گیا، کسی دا ایک دا واقعہ آ گیا، کسی دا کلا نا ہی آ گیا، لیکن تقریباً اکثر نبیاں دی زندگی دا اللہ نے او حصہ قرآن چ بیان کیتا ہے جتھے نبی نے اللہ کو دعا کی تھی، باقی حصہ بیان نہیں ہوئے۔ کسی نبی دا لبدا ہے، کسی دا نہیں لبدا، لیکن جس بھی نبی دا ذکر قرآن اندر آیا ہے وہ اتھوں ہی اللہ نے ذکر کیتا ہے جتھوں نبی اللہ دی بارگاہ اندر دعا کرتا ہے۔ آئیے اللہ دے قرآن تے توجہ کیجئے۔
غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ میرے اور تہاڈے ابا جان پوری آدمیت و انسانیت دے باپ سیدنا حضرت آدم علیہ السلام آسمان تو زمین تے آ گئے، جنت وچوں زمین تے آ گئے، اور جدو زمین تے آئے اللہ رب العزت نے فرمایا اے میرے آدم پیغمبر تو بھی اتر جا اور تیری بیوی بھی اتر جائے، تو بھی جنت وچوں چلا جاؤ، تیری بیوی بھی جنت وچوں چلی جائے، زمین تے چلے جاؤ۔ جدو تسی زمین تے چلے جاؤ گے نا میں اللہ تعالی آسمان تو ہدایت نازل کراں گا، آسمان تو ہدایت نازل کراں گا، اس ہدایت تے تو بھی عمل کر، تیری بیوی بھی عمل کرے، اور تواڈی پشت وچوں ہون والی اولاد بھی عمل کرے۔ او دے بدلے دے اندر میں تینوں تیری بیوی نوں تے تیری ساری اولاد نوں دوبارہ جنت عطا کراں گا۔ حضرت آدم علیہ السلام زمین تے آئے، آسمان تو پہلی ہدایت آئی، وہ کیڑی ہدایت ہے جڑی آسمان تو پہلی ہدایت آئی گے؟ حضرات محترم پہلی ہدایت جڑی آسمان تو اتری ہے وہ بھی دعا ہے۔ پہلی ہدایت آسمان تو دعا دی شکل اندر اتری، حضرت آدم علیہ السلام دی دعا فرماتے ہیں ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ فرمایا اے ساڈے رب، ربنا اے ساڈے رب، ظلمنا اسا ظلم کیتا، انفسنا اپنی جان تے، انفسنا دا کی معنی ہے؟ اپنی جان تے یا جان کے؟ حضرت آدم نے جو کیتا جانتے کیتا یا جان کے کیتا؟ بولو، جان کے وہ بندہ کردا ہے جنوں پتا ہوئے کہ میرے کرن نال انج ہو جانا ہے، میں انج کیتا تے انج ہو جانا ہے، وہ بندہ جان کے کردا ہے۔ چلو ویکھیے تے صحیح، تے جنوں پتہ ہی نہ ہوئے بے کی ہو جانا ہے وہ جانتے کردا۔ تو ہن حضرت آدم نے جان کے کیتا یا جانتے کیتا؟ جانتے کیتا۔ پتہ لگا کہ حضرت آدم پتہ نہیں سی بھی کرن تو بعد کی ہو جانا ہے، صحیح ہے نا؟ اللہ اکبر۔ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ اللہ حضرت نوح علیہ السلام دی دعا فرماتے نے رب انی دعوت قومی لیلا ونہارا۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام دی دعا فرماتے نے ربی حبلی من الصالحین فبشرناہ بغلام حلیم۔ اللہ اکبر۔ سیدنا حضرت سلیمان علیہ السلام دی دعا قال رب اغفر لی وہب لی
ملکا لا ینبغی لأحد من بعدی انکا انت الوہاب۔ حضرت زکریا پیغمبر دی دعا، رب حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ اللہ اکبر، اللہ سیدنا حضرت یعقوب علیہ السلام دی دعا، انما اشکو بسی و حزنی الی اللہ۔ حضرت یوسف علیہ السلام دی دعا، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث فاطر السماء السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ۔ حضرت ایوب علیہ السلام دی دعا، رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ حضرت یونس علیہ السلام دی دعا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ اکبر، سیدنا حضرت موسیٰ علیہ السلام دی دعا، فرماتے ہیں رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ اکبر، اللہ سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی دعا، فرماتے ہیں رب انزلنی اللہ مائدۃ من السماء۔ اللہ اکبر، اللہ سارے نبیوں دیاں دعاواں دا ذکر ہے۔ او یارو نبی تے نبی رہ گئے، شیطان مردود بھی رب کو دعا کردا ہے، شیطان مردود بھی رب کو منگدا ہے۔ لوکاں نو ٹیریاں کولوں منگن تے لایا ہے، لوکاں نو مردیاں تو منگن تے لایا ہے، لوکاں نو ٹالیاں تو منگن تے لایا ہے، لوکاں نو بیریاں کولوں منگن تے لایا ہے، لوکاں نو کاڑی دیوی، لال دیوی، گرو گنٹال، گو ماتا، کرشن دے بت تو منگن تے لایا ہے، تے آپ شیطان رب کولوں دعا کردا ہے، کی کہندا ہے رب انی ربی انذرنی الی یوم یبعثون۔ اللہ اکبر، اللہ حضرات محترم، میں تے اے گل سوچدا رہا ہاں، میں اس گل تے غور کردا رہا ہاں، حضرت آدم منگن اللہ قبول کر لوے، حضرت نوح منگن اللہ من لوے، حضرت عیسیٰ منگن اللہ قبول کر لوے، حضرت یعقوب منگن اللہ چوڑی پر دے وے، حضرت سلیمان پیغمبر منگن اللہ پھر بھی نہ موڑے، حضرت زکریا منگن اللہ پھر بھی نہ موڑے۔ اور نبی تے نبی رہ گئے، شیطان منگے تے رب پھر بھی نہ موڑے، تے جے دو جہاناں دا سلطان نبی منگے تے پھر رب کیویں موڑے؟ جے رب شیطان مردود دی نہیں موڑدا تے کملی والے دی بھی موڑدا، شیطان نے بھی منگے تے نبی پاک نو تے خود حکم دیتا ہے، محبوب تسی میرے کولوں منگو تے صحیح، تسی بھی دعا کریا کرو، میرے نبی نو خود حکم دیتا جا رہا ہے، محبوب دعا کرو۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درام حضرات محترم، میرے پیغمبر نو حکم دیتا جا رہا ہے وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ۔ اے میرے محبوب پیغمبر اپنے یاراں واسطے دعا منگیا کرو، وَصَلِّ عَلَيْهِمْ اپنے امتیاں واسطے میرے کول دعا کریا کرو، وَصَلِّ عَلَيْهِمْ۔ میرے پیغمبر ہاتھ چک کے میں رب
رب کو منگیا کرو نا اللہ اللہ ہوئے گا کی فرمایا ان صلاتک سکن لہم محبوبہ دعا تسی کر دیو گے تو ہاڈی امت رحمت میں کر دیاں گا دعا تسی کر دیو گے تو ہاڈے صحابہ تے سکینت نازل میں کر دیاں گا دوسرے مقام تے جو حکم ہو رہا ہے فرمایا وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ ولو انہم ظلموا انفسہم محبوب جدو تیرے صحابہ اپنے آپ تے ظلم کر بیٹھن جدو تیرے صحابہ گناہ کر بیٹھن جدو تیرے صحابہ کوئی غلطی کر بیٹھن تے پھر وہ کی کرن فاستغفر اللہ واللہ کول مغفرت طلب کرن تے تیرے کول بھی آمن کلے اپنا مغفرت طلب کرن جاؤ کا محبوبہ تیرے کول بھی آمن فاستغفر لہم الرسول تے تسی بھی نواب تے مغفرت منگیا کرو تسی بھی نواب تے دعا کریا کرو تسی بھی انہاں دی خاطر ہاتھ چکیا کرو اللہ ہوئے گا کی فرمایا اللہ وجد اللہ تواب الرحیم فرمایا دعا تو کر دے گا غلطیاں میں رب معاف کر چھڑاں گا اللہ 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 میرے نبی نو حکم ہو رہا ہے دعا منگو تے میرے نبی نے پھر منگیاں ایک نہیں کئی منگیاں اور میرے نبی دیاں دعاواں دا اثر آج تک امت اندر موجود ہے رو کے مانگتے رہے میرے پیغمبر اللہ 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 والا کہندا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروں داریا اللہ اللہ وہ جیڑے کو لا گئے او صحابہ بنے او ٹکٹ جنت دے سونا عطا دا گیا اللہ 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 اکبر او کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ کدی روے کلا جا کے غاراں دے وچ او کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ کدی روے کلا بہ کے غاراں دے وچ کتنا احساس ہے کتنا احساس امت دا سی پیر نو ساری عمرہ رب نو مناوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا نبی پاک فرماتے ہیں ہر نبی نو اللہ تعالیٰ نے ایک دعائیں دی عطا کی ہے او نبی جدو منگ لوے او تو ہی قبول ہو جائے گی جو منگ لوے وہی عطا کر دیتا جائے گا جتھے کھڑا منگ لوے اسے لمحے قبول ہو جائے گی فرمایا میرے امتیوں حضرت آدم نے منگ لئی حضرت موسیٰ نے منگ لئی حضرت یحییٰ نے منگ لئی حضرت داؤد علیہ السلام نے منگ لئی سارے نبیاں منگ لئیے میں اپنی امت لئی سنبھال کے رکھ لئیے اور میں سارے منگیے میں سنبھال کے رکھی محبوبہ کیوں فرمایا کل قیامت دا دن ہوئے گا سارے پریشان ہون گے سارے گھبراندے ہون گے سارے روندے ہون گے اللہ تعالی حکم دین کے جہنم نو لے آمدا فرماتے نے انج جہنم آئے گی تے حضرت ابراہیم دے پیغمبر گھٹنیاں بل زمین تے گر جان گے ڈر دی وجہ تو خوف دی وجہ تو تے ہر نبی زبان تو کہے گا رب نفسی نفسی رب نفسی
نفسی رب نفسی نفسی فرمایا ہر نبی انج کہے گا تے میں کہاں گا رب امتی رب امتی حتیٰ کہ میں اللہ دے عرش دے قریب چلا جاواں گا سجدے چ گر جاواں گا اللہ دے سامنے جھک جاواں گا دعا منگاں گا کئی دن تے کئی راتاں سجدے وچ پیا رہواں گا اللہ دی ذات کولوں منگدا رہواں گا سوال کردا رہاں گا وہ کلمات زبان چو کواں گا جڑے کلمات اج تک مینوں بھی نہیں آندے او تو ہی اللہ مینوں سکھائے گا او تو ہی میں رب دی عظمت دے اندر کلمات ادا کراں گا حتیٰ کہ اللہ دی رحمت نو جوش آئے گا میرا اللہ فرمائے گا ارفع راسک سل توتا چک سر میرے محبوب تو زبان چو امت دے بارے جویں کہندا جائے گا میں رب حجی کردا جاواں گا فرمایا یہ دعا میں سام کے رکھی ہے تواڈے واسطے او امتیو تواڈے واسطے او پگاڑیو تواڈے واسطے او باسکٹاڑیو تواڈے واسطے اوے نبی دے امتیو شراباں پی کے پیغمبر دی امت نو بدنام کرن والیو تواڈے واسطے اور میرے پیغمبر دیاں حدیثاں نو پیراں تھلے روندن والیو تواڈے واسطے رسم و رواجاں پیچھے کملی والے دی گل نو چھڈن والیو تواڈے واسطے محشر دے دن جدوں تب نے ستاونا کوئی پیر اوتھے نظری نہیں آونا ہن تے پیر تے پولیس آ جے تے پیر نظر نہیں آوندے تے اوتھے کتھے آونا ہے اللہ اللہ محشر دے دن جدوں تب نے ستاونا کوئی پیر اوتھے نظری نہیں آونا تے دربان جنت دے کنڈا نہیں لاونا جدوں تک محمدی اشارہ نہیں ہونا جتھے موسیٰ عیسیٰ تے آدم بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے ہر نبی اوتھے اے ہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا اللہ اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے نبی دیاں دعاواں میرے نبی دے اٹھے ہاتھ اپنی امت واسطے اللہ تعالیٰ نو بڑے چنگے لگدے نے بڑے پسند نے وہ ہاتھ جڑے میرے نبی اپنی امت واسطے اٹھا دیون اج بھی امت دے اندر اثر ہے میرے نبی دیاں دعاواں دا میرے پیغمبر نے ایک دعا کیتی ہے آقا علیہ السلام نے ہاتھ چوک کے فرمایا ہے اللہم لا تجعل قبری وثنی یعبد اللہ میں تیرا نبی دعا کرنا وا میری قبر تے سجدہ کر کے کتے میرے امتی تیرے نال شرک نہ کرن اس واسطے میں اج دعا پیا کرنا وا اللہ میری قبر نو سجدہ گانا بنم دے اللہ میری قبر تے کوئی سجدہ نہ کرے اللہ میری قبر تے آ کر کے کوئی نہ جھکے اللہ اکبر اللہ آج میرے نبی دی قبر بچی ہوئی ہے آج میرے پیغمبر دی قبر پاک تے سجدہ نہیں کیتا جاندا اور حضرات تے زیوکار میں خراج تعظیم پیش کراں گا کوئی مینوں ریال نہیں ہوندے کس واسطے کراں گا صرف اس واسطے کراں گا کہ سعودیہ دی حکومت اس معاملے دے اندر بڑی جناب اچھی ہے کہ نہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی قبر مبارک دی مکمل سیفٹی تے حفاظت کیتی ہوئی ہے آج کوئی اوتھے سجدہ نہیں کر سکدا کوئی جناب اوتھے جا کے جدا شرک کردہ نظر نہیں ہوندا حضرات تیزی وقار لوگ کہندے نے جو گستاخ نے وہ فلانے نے میں کہنا جو مرضی نے اس تو وڈی گل کیڑی ہے کہ خانہ کعبہ دا مصلی بھی اونا کوڑے مسجد نبوی دا مصلی بھی اونا کوڑے میرے نبی دی قبر مبارک بھی اونا کوڑے آج میرے نبی دی پاک قبر تے سجدہ ہوندا بندے جاندے ہی نے بندے جاندے نہیں عمرہ کرن کئی بندے گیا ہے وہ بندہ ثابت کرے کہ میرے محبوب دی قبر تے سجدہ ہے یہ میرے نبی دی دعا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا نبی پاک علیہ السلام نے ایک اور دعا کیتی ہے آقا فرماتے ہیں اللہم بارک لنا فی مدینہ
اللہ مدینے دے مد وچ برکت پا دے جویں ساڈا کلو ہوندا ہے نا کلو سوا کلو تے میرے آقا نے فرمایا اللہ مدینے دے کلو وچ سیر وچ برکت پا دے اللہ مدینے دی ہر شے وچ برکت پا دے اج اللہ تعالی نے مدینے وچ برکت رکھ دتی ہے رحمت ہی رحمتاں برکت ہی برکتاں اللہ دعا میرے نبی دیے تے کرم سونے اللہ دائے مدینے نو دعا نبی دیے تے کرم کیندا ہے اللہ میں نو یاد ہے میں نا ایک دفعہ عمرہ کرن گیا تے او کوئی ساتھی نال کمرے چ میرے رہندے سن تو جدو اسی مکے اسی بھی جڑی بندہ جاندا سی نا ہوٹل تو کھانا لین واسطے تے او کھانا لبنا تے نال 2 روٹیاں جنہ تسی پیسے دیو دے حساب نال جدو مدینے گیا نا تے کھانے دے نال 3 روٹیاں تو میں بھی کھانا لین واسطے گیا تو میرے تو اگے 2 بندے کھانا لے تے 3 روٹیاں لبیاں نا تے کہندے ویکھیا ہی پھر مدینے والے دا کرم ہو رہا ہے اوتھے مکے 2 لبدیاں نے تے 3 لبدیاں میں اللہ دے بندو اے میرے نبی دی دعا ہے تے کرم سونے اللہ دا ہے کرم کیدا ہے اللہ دا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرتے جانا درا میرے نبی علیہ الصلوۃ والسلام دیاں سونیاں سونیاں دعاواں اے ویکھنا درا توجہ کرتے جانا سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے بڑے پیارے صحابی نے مکہ چھڈ کے مدینہ منورہ دے اندر آئے نے تے جدوں مکہ چھڈ کے مدینے دے اندر آئے جائیداد پیچھے رہ گئی دولتاں پیچھے رہ گئیاں سارا کاروبار پیچھے چھڈ آندا مکے دے کافراں پابندیاں لگا دتیاں حتیٰ کہ بیوی بھی چھین لئی بچہ بھی چھین لیا حضرت عبد الرحمن بن عوف جی آگے مدینے دے اندر میرے پیغمبر ملاقات ہوئی کہ میرے محبوب نے پیار کیتا صحابہ نے بھی پیار کیتا ایک کہندا میں مقام دینا ایک کہندا میں دکان دینا کہتا میں بیوی دینا میرے پیغمبر دے صحابی حضرت عبد الرحمن فرماتے نے نہ مکان چاہیے نہ دکان چاہیے نہ بیوی چاہیے بس مینوں مدینے دے بازار دا راہ وکھا دیو راہ وکھا دیتا کاروبار کر لگ پے کچھ دن گزرے سن حضرت عبد الرحمن بن عوف نے ایک عورت نال شادی کر لئی نبی پاک علیہ السلام کو آئے شادی والے بندے دی اثار تو پھر محسوس ہو جاندے نا تے نبی پاک نے اثار ویکھے آقا فرماتے نے عبد الرحمن آج بدلیا بدلیا لگنے بابو بھی شادی ہو گئی ہے بابو میں بیاہ کرا لیا شادی ہو گئی ہے تے میرے پیغمبر نے دعا دیتی میرے آقا فرماتے نے بارک اللہ فیکا عبد الرحمن اللہ تیری شادی وچ تیرے مال وچ برکت دے میرے نبی نے دعا دیتی میرے نبی دی دعا دا اثر کتنا ہویا ہے کائنات دے لوگوں حضرت عبد الرحمن بن عوف فرما دینے اللہ دے نبی دی دعا دی برکت ہوئی ہے میں مدینے دی اندر اگر تریا جاندا کوئی پتھر بھی چک لیندا سانپ تے پتھر دے تھلیوں اللہ مینوں سونا دا کر چڑھدا سی میں کوئی خدا نال کتے ماردا زمین پٹدا تے تھلوں سونا آ جاندا میرے نبی دی دعا دی برکت نے ہوئی فرماتے نے حضرت عبد الرحمن بن عوف فوت ہو گئے دنیا تو چلے گئے 80,000 دینار حضرت عبد الرحمن بن عوف دے کول 1,000 اونٹ حضرت عبد الرحمن بن عوف دے کول اللہ 100 گھوڑا حضرت عبد الرحمن بن عوف دے کول 3,000 بکریاں حضرت عبد الرحمن بن عوف دے کول اور کائنات دے لوگوں سونے دا تے حساب ہی کوئی نہیں اتنا سونا بچیا حضرت عبد الرحمن بن عوف دے کول ایک آدھی برکت ہے اے میرے نبی دی دعا دی برکت ہے اے میرے پیغمبر دی دعا دی برکت ہے اللہ اکبر اللہ توجہ کرنا درا میرے پیغمبر مکہ مدینے دے اندر آئے نے تے لوگ نبی پاک کو تحفے پیش کرتے پیانے کوئی کیڑا تحفہ کوئی کیڑا تحفہ کو کیڑا تحفہ پیش کرتا ہے تے ایک عورت اپنا بچہ لے کے آ گئی ہے عرض کر دیے محبوب
میرے گھر دے اندر کوئی شے نہیں جڑی میں تانوں دے سکاں، اے میرا بچہ ہے قبول کر لو۔ میرے آقا فرماتے نے بی بی اس بچے دا میں کی کرنا ہے؟ محبوب اے تواڈیاں جتیاں سدھیاں کریا کرے گا، محبوب اے تانوں وضو دا پانی بھر کے دیا کرے گا، محبوب اے تواڈا بستر بچھایا کرے گا، محبوب اے تواڈا مصلی بچھایا کرے گا، اے خادم بنے گا، تواڈا نوکر بنے گا۔ کائنات دے لوگوں وہ بچہ میرے نبی دا خادم بن گیا، 10 سال میرے پیغمبر دی خدمت کردا رہیا، تے ایک دن دی ماں آئی ہے، عرض کر دی محبوب اے میرا بیٹا انس یہ تہاڈی نوکری کردا ہے، تہاڈا نوکر ہے، تہاڈا کمی ہے، اینو کوئی دعا ہی دے چھڈو، سونیا کوئی دعا ہی دے چھڈو۔ میرے پیغمبر دعا دین لگے نے، اے جی میرے پیغمبر نے حضرت دے سر تے ہاتھ، چھوٹے جے بچے سر تے ہاتھ رکھیا، آقا فرماتے نے اللہم اکثر عمرہ و مالہ و بلدہ و بارک لہ فیما آتیتہ، اللہ اس انس دی عمر بھی لمبی کر دے، اے مال بھی برکت پا دے، اے اولاد بھی برکت پا دے۔ کائنات دے لوگوں سیدنا حضرت انس فرماتے نے ایڈی لمبی عمر پائی ہے، 107 سال دی عمر پائی ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے، تے اولاد وچ اللہ نے برکت کھلی پائی ہے۔ اللہ اللہ حضرت انس دی زندگی دے وچ وچ پوتے تے پوتیاں دی تعداد 100 سی، 100 دی تعداد۔ اللہ اکبر، تے مال کنا فرماندے نے لوگوں لوکاں نے بھی باغ لائے، میں بھی باغ لائے، لوکاں دے باغ سال وچ ایک واری پھل دیندے نے، میرا باغ سال وچ 2 واری پھل دیندا ہے۔ لوکاں دے باغاں نو ایک واری پھل لگدا ہے، میرے باغ نو سال وچ 2 واری پھل لگدا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، اے میرے نبی دیاں دعاواں دی برکت ہے، اے کملی والے تے اٹھے ہتھاں دی برکت ہے۔ اللہ اللہ فرمایا وصلی علیہم ان صلاتک سکن لہم، میرے معبود دعا منگتے جاؤ نا، برکتاں سی کرتے جاواں گے، رحمتاں سی کرتے جاواں گے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے نام کیے سیدنا حضرت عروہ بن ابی الجعد البارکی رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دے کول بیٹھے نے تے میرے پیغمبر نے 1 دینار دیتا، فرمایا اے عروہ اے دینار لے جا تے منڈی چو ایک بکری خرید کے لے کے آ۔ محبوب ٹھیک ہے، دینار لے بکری لے لی، 1 دینار دی لے کے ٹر پے، تے راہ دے وچ ایک بندہ مل پیا، کہن لگا بکری ویچنی ہو؟ کہن لگے ویچ چھڈاں گے، کہندا یار 2 دیناراں دی مینوں دے دے بکری، فرمایا لے بھی تو لے لا، 1 دینار دی لئی تے 2 دیناراں دی ویچ چھڈی، ویچ کے تے پھر منڈی چلے گئے، منڈی جا کے تے 1 دینار دی پھر بکری خرید لئی، 1 دینار بکری دے 1 دینار نہ لے رہی، 1 دینار ہاتھ وچ پھڑ لیا تے نبی پاک دی خدمت اندر آئے۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو آئے، عرض کردے نے اللہ دے محبوب پیغمبر اے لو دینار تے اے لو بکری، فرمایا کمال ہے، دینار بھی تے بکری بھی، بکری فری لے آندیو۔ محبوب نانا پھر کی کیتا ہے، محبوب سارا واقعہ بیان کیتا، ساری گل سنائی۔ اللہ میرے پیغمبر نو 2 چیزاں دی خوشی ہوئی، آقا فرماتے نے گل سنوا، ایک تے مینوں تیری خریداری دی خوشی ہے تے دوسرا مینوں تیری امانت داری دی خوشی ہے۔ انج بھی تے کر سکدا دینار بوجھ چ پا کے تے بکری کلی لے آندا، انج نہیں تو کیتا تو جناب بڑا اے بڑی دیانتداری کیتی ہے۔ اللہ اکبر، اللہ۔ اور میں نے ایک ساتھی نے گل سنائی، انہیں ایک بچے نو کلیا بھی جا نان لے کے آ، 4 روپے دا نان ہوندا سی تے انہیں 5 روپے والا ٹھیپا دیتا، نے بھی انج کری 4 دا نان لے تے روپیہ تو کھا لے۔
وہ گیا تے واپس 4 روپیے لے کے آ گیا، کہنے لگا بھی جڑا ہے نا نان وہ 5 دا ہے تے تو جڑے پیسے دیتے سن نا وہ سن 5 روپیے، لہذا میں روپیہ کھا لیا تے آ 4 آپ دے پھڑ لے ہے وہی کر سکتا تھا بابو اے جڑا نا تہاڈی بکری آ گئی دینار رکھ لیندا، لیکن نہ امانت داری۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا گل سن، اے تیری خریداری تے تیری دیانتداری جڑی ہے اے تے مینوں بڑی خوشی ہوئی ہے، تے محبوب خوشی ہوئی ہے تے پھر کوئی دعا ہی دے چھڈو۔ صحابہ انج نہیں سن کہندے، کوئی اور شے نہیں سن منگدے، صحابہ جدوں بھی منگدے سن کملی والے کو دعا منگدے سن۔ محبوب پھر دعا ہی دے چھڈو تے میرے پیغمبر نے فرمایا اے عروہ میں دعا کرنا وا اللہ تیری خریداری وچ برکت پا دے وے، اللہ تیرے وپار وچ تیری تجارت وچ برکت پا دے وے۔ فرماتے نے کائنات دے لوگو میرے نبی دی دعا دی برکت میں مٹی وی چک کے لے آندا، اللہ او وچ وی نفع دے چھڑدا۔ فرماتے نے مٹیاں وچوں بھی نفع لب جاندا۔ اللہ اللہ ایک دن فرماتے نے میں کوفے دے ایک بازار اندر تجارت کرن گیا وا، صبح تو لگ کے شام تک میں 40,000 دینار دا منافع کھٹیا ہے۔ 40,000 دینار، دینار آج دا حساب لا لو کنے دا، 40,000 دینار دا منافع۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم قادیاں برکتاں نے پیغمبر دیاں دعاواں دیاں برکتاں نے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کرنا ذرا، ایک سفر دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام جا رہے نے تے بھوک لگ گئی ہے، کھان نو شے کوئی نہیں۔ میرے آقا فرماتے نے صحابیو کوئی ہے جے شے کھان نو تے لے کے آؤ نا۔ صحابہ کہندے نے بابو ساڈے کول تے کچھ نہیں۔ تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک تھیلی دی لے کے آئے نے، تو شادان لے کے آئے نے، بابو اے وچ کھجوراں نے، اے کھجوراں کھا لینے آ۔ نبی پاک علیہ السلام دے سامنے رکھ دیتا تھیلا، میرے نبی پاک کو دے چو کٹی جا رہے نے، دتی جا رہے نے، کھلائی جا رہے نے، کھادی جا رہے نے، ساریاں کھا لیاں۔ آقا فرماتے نے لے ابو ہریرہ اپنا تھیلا لے لے، محبوب انج نہیں لینا، دعا کر دیو۔ سنیا دعا تے کرو۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ اج بندے دعا نہیں لینا چاہتے۔ شادیاں ہوندیاں نا تے شادیاں تے جناب اندر کڑاہیاں مرغے کھواندے نے ولیمے تے باہر بیٹھے ہوندے نے جویں ہوٹل والے بیٹھے ہوندے نے، ہاں بھی جڑا کھادا ہی کڈ پیسے۔ اے کملیو پیسیاں نال دعا بڑی قیمتی ہے، تانوں کاش پتہ لگ جائے۔ میرے پیغمبر نے دعاواں دتیاں نے کھانا کھان تو بعد۔ میرے نبی دے صحابہ نے کدی نہیں کیتا بھی ولیمہ پکایا کھا کے جدو باہر آئے لیاؤ جی محبوب پیسے دیو، نا صحابہ کہتے سن محبوب دعا دیو، سن دعا دیو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کردے نے محبوب دعا دیو نا۔ میرے آقا اسلام نے فرمایا ابو ہریرہ اللہ تیریاں کھجوراں وچ برکت پاوے، ایک گل یاد رکھنی ہے، کھجوراں وچوں کڈ کے کھانیاں نے، اے تھیلا مودا نہیں کرنا، انج نہیں کرنا، ساریاں چاڑنیاں نہیں، کھادی جا۔ حضرت ابو ہریرہ بیان کردے نے اللہ دے محبوب پیغمبر جنی دیر تک دنیا تے رہے کھجوراں میں کڈ کے کھاندا بھی رہیا تے میں صدقہ بھی کردا رہیا۔ حضرت ابوبکر صدیق دا دور آ گیا، کھجوراں کھاندا بھی رہیا تے صدقہ بھی کردا رہیا۔ حضرت عمر فاروق دا دور آ گیا، کھجوراں کھاندا بھی رہیا تے صدقہ بھی کردا رہیا۔ حضرت عثمان دا دور آ گیا، کھجوراں کھاندا بھی رہیا تے صدقہ بھی کردا رہیا۔ حضرت ابوبکر دی خلافت 2 سال، حضرت عمر دی خلافت 10 سال۔ اللہ اکبر کنے ہو گئے؟ حضرت ذی وقار 2 تے 10 12 ہو گئے۔ سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت 12 سال، کنے ہو گئے؟ 24 سال۔
میرے نبی علیہ السلام دی زندگی دے بھی کوئی سال پا لو، چلو ٹوٹل 25 سال کر لو۔ فرماتے نے لوگو تقریباً 25 سال تک میں اس تھیلے چو کھجورا کرتا رہا، کھانتا رہا، صدقہ کرتا رہا۔ ابو ہریرہ صدقہ کنا کو کیتا ہے؟ فرماتے نے کئی وسک صدقہ کیتا ہے۔ وسک کنا ہوندا ہے؟ 60 سا ہون ایک وسک بندا ہے، ایک سا 2.5 سیر دا ہوندا ہے۔ لہذا پتہ چلیا تقریباً ایک وسک جڑا ہے وہ 130 کلو دا ہویا کردا ہے۔ فرماتے نے کئی منا دے حساب نال وچوں صدقہ بھی کیتا، 24 سال کھجوراں کھادیاں نہ مکیاں، حتیٰ کہ جس دن حضرت عثمان شہید ہوئے نے غم دی وجہ تو میں دوڑیا ماں، میری قبر تے پایا ہویا سی او جناب تھیلا کتے ڈگ گیا، دوبارہ ملیا نہیں۔ فرماتے نے گم ضرور ہو گیا ہے پر دے وچوں کھجوراں نہیں سن مکیاں۔ اللہ اللہ، ہے میرے نبی علیہ السلام دی برکت، سبحان اللہ۔ کھجوراں مکیاں ہی نہیں، ایڈی رحمت ایڈی برکت ہے۔ اللہ ہے سچا پیر ہے، کیڑا پیر ہے؟ سچا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ تسی اور کہو گے کہ نبی پاک علیہ السلام تے دنیا تو تشریف لے گئے نے، اسی اور کی کریے؟ تسی آج بھی دعاواں نبی پاک کو لے سکدے ہو، طریقہ میں دسنا، دعاواں تسی لے لو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ دے محبوب پیغمبر فرماتے نے رحم اللہ عبدن، سوکھیاں سوکھیاں گلاں نے، رحم اللہ عبدن، رحم اللہ عبدن، اللہ تعالیٰ اس بندے تے رحم کرے۔ محبوبہ کیڑا بندہ؟ فرمایا او بندہ صلی قبل العصر اربع، جیڑا بندہ ہر نمازی اثر تو پہلا 4 رکعت نماز پڑھے گا، میں محمد دی دعائے اللہ دے تے رحمت کرتا رہے گا۔ اللہ پڑھو گے کہ نہیں پڑھو گے؟ پہلے تو یہ وعدہ کرو بھی اثر بھی پڑھو گے کہ نہیں پڑھو؟ وہ نہیں 4 پڑھنیاں جنہیں اثر پڑھنی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ کئی بندیاں ٹائم پکا کیتا ہوندا ہے، جو نماز کھڑی ہونی نا ادو پہنچنا ہے، تے کئیاں جمعے دا بھی مقرر کیتا ہوندا بس ہن خطیب لتھن والا ہن پہنچنا ہے۔ اللہ اکبر، اللہ دوسری دعا نبی پاک علیہ السلام نے فرمایا نذر اللہ عبدن سمع مقالتی فواہا وعبدہا کما سمعہا، فرمایا اللہ تعالیٰ اس بندے دا چہرہ تر و تازہ رکھے، اللہ تعالیٰ اس بندے دے چہرے دی رونق برقرار رکھے، اللہ اس بندے دا چہرہ پھلاں دی طرح تر و تازہ رکھے۔ تر و تازہ چہرہ او دا ہوندا ہے جنوں رزق دی فراوانی ہوے، جنوں ٹینشن کوئی نہ ہوے، جڑا بندہ پریشان ہوے او دا چہرہ تے تر و تازہ نہیں ہوا کردا۔ پتہ لگا چہرے دی تر و تازگی بندے دی خوشحالی نال تعلق رکھ دی گئے۔ نذر اللہ عبدن، اللہ تعالی اس بندے دا چہرہ پھلاں دی طرح چمکدا رکھے۔ محبوبہ کیڑا؟ فرمایا سامیا مقالتی، جڑا میریاں حدیثاں پہلے سن دے، میرے فرمان پہلے سن دے، وَوَعَاهَا، پھر انہاں نو یاد کر لیندا ہے، پھر لوکاں نو اگے انج پہنچاندا ہے جویں انہیں یاد کیتیاں نے۔ فرمایا جڑا میریاں حدیثاں سن کے لوکاں تک پہنچاندا ہے، میں محمد دی دعا ہے او دا چہرہ نور نال چمکدا رہے گا۔ سن 47 تو سنن لگے ہو کنیاں حدیثاں یاد کیتیاں نے، کنیاں کو اگے پہنچائیاں نے۔ جے میرے نبی دی دعا لینی ہے تے اج تو بعد اج والا جمعہ یاد کر لو تے اگے پہنچا چھڑو۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے کائنات دے لوگ رحم اللہ رجلا سمحا
ازشترا اللہ اللہ فرمایا اللہ تعالیٰ اس بندے تے بھی رحم کرے جڑا بندہ خریداری اندر چیز بیچن اندر چیز خریدن اندر لوکاں کولوں ادھار دا مطالبہ کرن اندر دکاندارو او تاجرو گل سن لو تسی بھی میرے نبی دی دعا لے سکدے ہو تسی بھی میرے پیغمبر دی دعا تے مستحق بن سکدے ہو فرمایا اللہ تعالیٰ اس بندے تے رحمتاں کرے جڑا چیز بیچدا ہے تے انصاف نال بیچدا ہے خریددا ہے تے انصاف نال خریددا ہے تے کسے بیچارے کولوں قرض نہیں پورا ہوندا او دے کولوں منگدا ہے تے پیار نال منگدا ہے لڑدا نہیں تے ڈانٹدا نہیں اللہ اکبر چوتھے نمبر تے فرمایا اللہ تعالیٰ اس بندے نال نرمی کرے جنوں میری امت دا سربراہ بنا دیتا جائے ایم پی اے بن جائے ایم این اے بن جائے ایس ایچ او بن جائے اے ایس آئی بن جاوے صدر بن جاوے ملک دا وزیر بن جائے منسٹر بن جائے اللہ تعالیٰ میری امت دا نو نگران بناوے تے او میری امت نال نرمی کرے گا میں محمد دی دعا ہے اللہ قیامت والے دنوں دے نال نرمی کرے گا اللہ اللہ پر یہ حدیث ہونا میں نے آتا کون پچھاوے یہ حدیث ایس ایچ او آتا کون پچھاوے سپیکر ربوں بند نے تے حدیث جانی اللہ اللہ پر جنہ کو رب نے پہنچانی ہے پہنچ ہی جانی تے جنہ تے رب نے رحم کرنا ہے انہاں تے ہو ہی جانی تے جنہ کملی والے دی گل مننی انہاں مان نہیں لینی ہے کوئی انشاءاللہ اللہ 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 اور میرے پیغمبر نے پنجویں دعا دیتی ہے فرمایا اللہم بارک لی امتی فی بکورہا اللہ جیڑے میرے امتی صبح صبح اٹھ دینے اللہ انہاں دی روزی جو برکت پا دے جیڑے صبح صبح ٹائم نہ اٹھتے نے نماز پڑھ دینے پھر جناب قرآن دی تلاوت کر دینے پھر میرے تے درود پڑھ دینے اللہم بارک لی امتی فی بکورہا جیڑے ٹائم نہ اٹھ دینے اللہ انہاں دے کاروبار چ برکت پا دے یہ دعاواں نے میرے نبی دیاں میرے نبی دی گل منو اللہ تہاڈی گل منے گا میرے نبی دیاں دعاواں رب قبول کردا رہیا تسی میرے نبی دا آکھا منو رب تہاڈیاں دعاواں قبول کرے گا حضرت امام محمد ابن حنبل گھرے ستے پے نے رات نے ایک بندے نے آ کے دروازہ کھٹکھٹایا اکھاں چوں آنسو ڈل رہے نے کہندا امام صاحب میری والدہ واسطے دعا کرو میں بڑے ڈاکٹراں کول بڑے طبیباں کول جا چکی ہاں میری والدہ فالجی مرض اندر مبتلا ہے بستر سے لیٹی ہے اٹھ نہیں سکتی دعا کرو اللہ تعالیٰ میری والدہ نو شفا دے دے مینوں پتہ لگا ہے تسی بڑے مستجاب الدعوات ہو تہاڈیاں دعاواں اللہ بڑیاں قبول کردا ہے تے آپ نو غصہ آ گیا فرماندے نو تینوں کنے آکھیا میں مستجاب الدعوات جڑے پرانے لوگ سن نا اودیاں نیکیاں چھپا دے ہوندے سن ظاہر نہیں سن کر ساڈے ہن بیلی کو حج کر کے آ جائے تے انہوں کو حج ہی نہ آکھے تو بیٹھ کے سوچن لگ جاندا بھی پتہ نہیں حج ہویا بھی ہے کہ نہیں ہویا یہ لوگ مینوں حج ہی نہیں کہندے ہیں میں لگدا بھی حج ہویا فرمایا تینوں کنے آکھیا میں تے کلا دا عام انسان ہاں جا کسی اور کو دعا کرا اور روندا روندا واپس مڑیا تے اگوں حضرت امام محمد ابن حنبل دی والدہ مل گئی ہے فرمایا پتر کیوں رو رہی ہے اماں تیرے پتر کول آیا تھا سنیا تیرے پتر دیاں رب دعاواں بڑیاں قبول کردا ہے تے میں کیا دعا کرو اگوں نہ مینوں ڈانٹ کے کلا دیتا ہے فرماندے نے پتر تیرا نام کی ہے میں نے آکھا جی میرا فلاں نام ہے تے ماں مسکرا کے کہندی ہے پتر ٹر جا تیری ماں واسطے میرے پتر نے دعا کر چھڈی ہے میں ویکھیا میں سنیا تیرے ماں واسطے میرے پتر نے دعا کیتی ہے یہ نوجوان گھرے گیا دروازہ کھٹکھٹایا ہے تے دروازہ ماں نے آ کے کھولیا ہے دروازہ ماں نے آ کے کھولیا ہے تو میرے نبی دیاں من رب تیریاں مننے گا تو میرے نبی دے پیچھے لگ رب تیری اپلیکیشن تے دستخط فرمائے گا وآخر دعوانا الحمدللہ